کدی بندے ویندے رہندے ہاں ہن ساڈے لے تھوک ساٹ کے الیکٹ ہو جاندے تے پتہ کی ہے مرنا آخر ہے بندے نو موت یاد رکھنی چاہیے پیر صاحب آندے پائیں حضرت علی تین کوئی مشکل بنے نا تے تو بسم اللہ الرحمن الرحیم لا حول ولا قوت الا باللہ علی العظیم یہ تو پڑھنا تیری مشکل ٹل جائے جڑے بندے آئی بندے نو بندہ نہیں سمجھدے اے جنت تو مفروض رس یعنی کہ جنت دی خوشبو نہیں لائے سکدے غرور کرانا والا انسان نالے جیڑا بندہ بیمار ہے انہیں تو پوچھن بھاگ جا تے انہوں اتنا ثواب لبنا ہے کہ جتنا حشر والے دیہاڑے اللہ پاک بائشتاں چو اندے واسطے جوڑا لیا سی انہوں پویسی اتنے ملاک دے سامنے کہ اس میرے بندے دی اتنی جا کے دکھ جائے منڈیا تے انہوں اتنے ملاک دے وے عزت دی پوشاک پوائی جائے آج بندے آندے میں کیا جاواں مینوں نہ پوچھنا میں ادھر کیا جاواں اور نہیں اللہ دے بندے جاؤ اس اگے نالوں بھی انہوں بہتا سبب موڑ انسان نو یہ سوچنا چاہیے میں آخر مرنا موت نو یاد کرے انہوں رزق دی کمی ہے انہوں بچے دی کمی ہے انہوں کوئی بھی کمی ہے استغفار استغفار استغفر اللہ یہ بندہ پڑھ جائے جدوں بندہ باہر جاندا ہے تے گھر آندا ہے وہ بسم اللہ کر کے دروازہ بند کرے شیطان باہر کھڑا رہے مڑ جدوں کھانا کھانے لگدا ہے اسے بندہ بسم اللہ پڑھے شیطان اندے نال نہیں ہوندا جدوں بندہ سمجھن لگدا ہے اسے 100 بار بندہ استغفر اللہ دی تسبیح پڑھے ہو سکتا ہے دنیا تو ٹر جائے تے وہ صاف ہو کے جائے نال بندہ توبہ طیب ہو کے سنے درود شریف پڑھے کلمہ شریف پڑھے کسے دی عزت آمدی پئی ہے ادھر ویکھو نہیں ان ویکھ کے تسی منہ آئی موڑ لو اللہ پاک وہ جڑا دے نماز یار خیال بڑے آمدن گندے وہ انہاں وجہ تو آمدن کہ ان دی تصویر دل دے وے خواہش آمدی ہے کہ منو دیندی اے یہی او بندے نو مڑ خیال وچ آندے جاندے رہن تے ایک اللہ دا بندہ جڑا وہ رکھدا دعا آئے دن چھتری جیسے ویندا پئی عورت آمدی پی اس پاسے وہ کر لیندا وہ ویندا نہ ایک دن کسے اللہ دے بندے انہوں پوچھیا بھئی تو کیوں اے ٹوپی ہن گرمی ہے ہن تو سردی ہے تو کیوں یہ لئی وینا بھائی میں دھوپ چھاں دی پارو نہیں لئی وینا جتھے مینوں عورت نظر آون لگدی اسے میں اگو کر لئی تاں اے بندے نو کسے دی عزت اللہ ہی دیکھنا درکار نہیں باقی گل رہ گئی ہے کسے نال ہو سکدا ہے تے چنگا کرو چا نہیں ہو سکدا تے انہوں آکھو بھلا اندے واسطے بھڑا نہ سوچو ایک انسان ہے وہ تیرے نال زیادتی کردا ہے ایک نبی پاک کو انسان لڑدے بیٹھے آن کہ عرش اللہ تو فرشتے جڑے کتاباں لائے کے آن 70 فرشتہ اس بندے دیاں نیکیاں لکھدا پیا تے وہ بندہ چپ کر کے بیٹھا جو دیاں نیکیاں لکھی جان جدوں سوال دا جواب دیون لگا انہاں فرشتیاں چکیاں کتاباں تے عرش اللہ تے نبی پاک جڑے آن اگے مسکراندے پے آن مڑ خاموش ہو گئے تا صحابی پوچھا یا رسول اللہ اگے تے ہس دے پے آ تے ہن خاموش ہو گئے
کہ وہ میرا بندہ جیڑا انہوں مفت نیکیاں لبدی چپ کر کے بیٹھا ہوں سوال جواب دینے لگ گئے نے برابر ہو گئے وہ نہ میرے فرشتیاں چاہیے کتابوں واشنو اللہ تے ہوں اج دے دور میاں کوئی گل کریندا تے انہوں اگوں جواب نہیں دیویندا او یار یہ تے ڈر گیا ہے اے او مون تینوں پتہ میرے اگوں اے بول سکدا اے نہیں پتہ بھئی او تے نیکیاں لیندا پیا وڈیاں دا ادب کرو بچیاں نال پیار کرو جدوں بندے نوں اوکھی بنے ادوں درود شریف پڑھے اللہ پاک ان دی مشکل ٹال دے باقی سمجھ لگیا ضرور جیڑا ہے نا موت نوں یاد کر کے سو کہ ساڈی ستیاں ہی نکل جاوے تا بندہ اللہ پاک درود شریف پڑھ کے اللہ پاک آخری وقت میں شر و شرم سوار نہ کرے اللہ پاک میرا خاتمہ ایمان نہ کرے یعنی یہ بندے نوں پڑھ کے سمجھنا چاہیے تے باقی گل ہے اگا کوئی چنگا عمل کر سی ہوندے ہتھیاں سی میں کسے نال ماڑا کیتا تو میرے ہاتھ چومنی کیتا چنگا کیتا ہے تو بھی میرے ہاتھ چ باقی اسی بھلی پائے بنے ہاں اسی انہاں چیزاں تے سانوں اسی کیوں دکھ دوئیے جلنے صرف آدمیاں غلطیاں یہ جڑا بندہ بیمار ہو جاندا ہے آنے یار بڑا تزیے لیندا پیا اے گناہ ہی ہے وہ صرف بندے دی گناہ دا کفارہ ہوندا جدوں بندہ ہن میں ذلیل ہوندا پیا تنگ ہوندا پیا او پیر آندا پیا ہے اگر تانوں اس دا صبر دا میں اجر دسنا چاہنا بھی جیڑی سختی آئی ہے تو تسی بندے تو موت منگن لگ جاؤ مصیبت منگنی نہیں چاہیے اللہ تو رحمت منگنی چاہیے کہ کمزور ہوں غریب ہوں اللہ پلیز میں تیریاں سختیاں نہیں جال تے بھائی گالے اللہ تعالی رحمت کرے ہر مسلمان دے اتے جدو نہ پتا ادو بھائی ہونے یقیندا اگلے نو یار میرے کول کائی ہو جائے تو مینوں معاف امزودہ کار نہیں بھٹی صاحب مینوں گال کاٹ کے دیکھ لمی جے میں تینوں جواب دے دی کیوں آخر مرنا ہے تے کوئی پیچھے آسی یار میرے کول غلطی ہوئی ہے اس تک آئی نہ کی تاں وہ بندہ کسے دے کول بھی کرے سی نا جو آکسی یار مڑ تو نہ چنگا کیتا ہو تے تیرے نہ چنگا کر باقی گل ہے